صلوات بر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ صلوات بر محمد و آل محمد۔ میرے سامعین محترم، سب تو پہلے میں تانوں مبارکباد پیش کردا ہاں۔ اج دا دن حضرت امیر المومنین علی ابن ابی طالب انہاں دی ولایت دا اج دے دن اعلان ہویا ہا، اور مومنین واسطے پہلیاں دو جڑیاں مشہور عیداں ہیں، انہاں تو بعد اے سب تو وڈی عید ہے۔ یعنی اے سمجھو کہ ساڈے واسطے جس طرح پہلیاں عیداں ہاں اسی طرح اے بھی، بلکہ انہاں تو بھی ود عید، کیونکہ اے دے اوتے ساڈے مولا آقا حضرت امیر المومنین علی ابن ابی طالب انہاں دی ولایت دا اعلان ہویا ہا۔ اور اے واقعہ کچھ اس طرح ہے کہ اللہ دے رسول نے اپنی زندگی دے وچ ہکو ہی حج کیتا ہے، اور اس حج تو بعد جد واپس آ رہے ہیں تے تازہ تازہ حاجی صاحبان انہاں دے نال ہن۔ تاریخ والے نے لکھیا ہے تقریباً 1.25 لاکھ حاجی، اس سارے دے ماشاءاللہ جنہ بندہ پہلی دفعہ حج تے جاندا تے سر بھی منڈے ہوئے ہوندے، سارے حاجی صاحبانہ دے سر بھی منڈے ہوئے ہیں، اور اس دن شدید گرمی ہاں۔ تاریخ نے لکھیا ہے کہ اللہ دے رسول نے حج تو واپسی آ کے نا ایک رستہ ہے جس دا نام ہے خم غدیر، اے اصل جگہ دا نام ہے، اور یہ ایسی جگہ ہے جتوں سارے حاجی جڑا نا اتھوں آ کے نا مختلف رستے اختیار کر دیں، یعنی اللہ دے گھر تو اتھوں تک آونا یہ سارے دا مشترکہ رستہ ہے۔ اتھوں آ کے خم غدیر تو اتھے ہن ہر بندے نے اپنے اپنے ملک دی طرف جڑا نا جڑا کوئی جس علاقے دا اس حساب نال اس نے اتھوں نکلنا۔ اللہ دے رسول نے اسے پوائنٹ دے اتے جتوں لوگاں نے جڑا نا مختلف رستے اختیار کرنے ہن اتھے ہی آ کے جڑا نا روکیا، سارے حاجیاں نو اعلان کروایا بھی جڑا نا جڑے اگے گزر گئے نو واپس مڑو، جڑے پیچھے آ رہے ہیں انہاں دے انتظار کیتا گیا۔ اور میرے دوستو اتھے جڑا نا اس مقام دے اتے پلانا دا ممبر بنایا۔ اچھا علماء اے بھی آکھدیں کہ جڑا پلانا دا ممبر بنوایا گیا اے دے وچ ہی کچھ علت ہے، اے دے وچ بھی کچھ ایسیاں چیزاں ہیں، کچھ تے یہ ہے کہ مثلا جڑے نام ہی بانا چاہندے انہاں نو ہی اللہ دے رسول نے جدن انہاں دے اٹھے دے پہلان دا لے تے ہن جا تے نہیں سکدے۔ اور جڑا نا اس تو ہٹ کے جدہ ایک نواں اعلان کیتا جاوے ایک نویں چیز دا کہ اس وقت کوئی ایسا کام کیتا جاندا ہے تاکہ او پھر جڑا نا بعد تک جڑا یاد رہے۔ مثلا مثال دینا کہ خطیب اکثر جڑا نا کرسی دے اوتے بیٹھ کے نا تے اپنا نصیحت کر دین، اگر وہی جڑا نا کرسی پئی ہوئے وہ میز دے اوتے بیٹھ کے گل کرے نا تسی جڑا نا تعجب بھی کرسو، اور یہ گل تواڈے ذہن دے وچ بیٹھ جاسی بھئی جڑا نا اس دے مولوی صاحب جڑا نا میز دے اوتے کرسی پئی آ ممبر پیا وہ میز دے اوتے آ کے بیٹھیا، یہ گل پھر جڑے نا بچے دے ذہن دے وچ جاسی، کیونکہ ایک گل جڑی ہے نا بڑی اہمیت والی ہاں۔ ویکھو نا جڑی قرآن کریم دی آیت آئی ہے او دے وچ اللہ نے کی فرمایا کہ اے میرے رسول جڑا تیرے کول ایک حکم نازل ہویا گیا ہا اس نو اج پہنچا دے۔ یہ حکم پہلے دا ہا مگر اس دا جنی ایک موقع دی انتظار کیتی جا رہی ہا، اور اللہ دے رسول نو جڑا نا ایتھے آ کے اس مقام دے اوتے دوبارہ، کیونکہ آخری حج ہے اور یہ سب تو بڑا مجمع ہے، یہ سارے تازہ تازہ حاجی ہیں، اس واسطے جڑا نا بھئی ایک گل نو جڑا نا حاجی صاحبان جڑے تازہ تازہ اس گل نو اگے پہنچا سن، مقصد یہ بھی ہو سی تو اتنے روک کے آکھیا گیا کہ اے میرے رسول اج اس حکم نو پہنچا دے، اگر نہ پہنچایا تو فرمایا تو رسالت دا کم ہی کوئی نہیں کیتا۔ دیکھو کیڈی بڑی دھمکی ہے۔ اللہ دے رسول نے ایک جڑا نا پتھر کھا دے، اللہ دے رسول دے اوپر کوڑا کرکٹ پھینکیا گیا، اللہ دے رسول دے اوتے اوجریاں پھینکیاں گئیاں، یعنی مختلف اللہ دے رسول نو تکلیفاں دیتیاں گئیاں، مگر آج اللہ کی آخدا پیا کہ اے میرا رسول اگر آج اللہ یہ کام نہیں کیتا نا تو یہ مطلب میری رسالت دا تو کام کوئی کیتا ہی نہیں۔ اور نال یہ آکھیا کہ جڑے لوگاں دے شر ہے
تانوں لوگاں تو کوئی خوف ہے کہ اس تو محفوظ میں رکھسا. یعنی اللہ نے اے بھی زمانہ دیتی کہ میرا رسول آج تو جڑا نا پیغام دے دے. اور اللہ دے رسول نے پھر جڑا نا اعلان کیتا، خود ممبر دے اوپر جڑا تشریف لے گئے، اور ممبر دے اوپر جڑا تشریف لے گئے تے اوتھے ایک لمبا چوڑا خطبہ دیتا. اور اس تو بعد مولا امیر المومنین علی ابن ابی طالب نو بلایا، اور مولا دا تاریخ نے لکھے کہ ہاتھ اتنا بلند کیتا، ایک ہوندا بھی اتنا نہیں، اتنا بلند کیتا ہے کہ آج جڑی بغل دی سفیدی ہے نا اے نظر آ رہی ہے. ٹھیک ہے. اور لوگوں نے پوچھا، یہ بھی نہیں کہ مولا نے پیچھے کھڑا کیتا، مولا نے اپنے جڑا نا روایت ہیں کے سامنے کھڑا کیتا. ٹھیک ہے. کال نو کوئی یہ بندہ نہ آکھے کہ مولا تے ایک سائڈ تے کھوتے میں ویکھیا کوئی نہ. مولا نے اپنے سامنے کھڑا کر کے تے ہاتھ بلند کر کے تے پھر لوگوں نے پوچھا جان دے ہو؟ تے سارے نے آکھے جی جان دے ہیں. تے پھر اللہ دے رسول نے فرمایا کہ من کنت مولا ہو فہذا علی مولا، بھی جیندا جیندا میں مولا ہاں اس دا علی مولا. یعنی جس طرح تسا رسول نو مولا منیا ہے، اللہ دے رسول دوجے لفظاں دے وچ یہ آکھنا چاہتے ہیں کہ میں انہاں لفظاں دے وچ جویں مینوں منیا ہے انہاں دے وچ اے مولا علی بھی تہاڈا مولا ہے. اچھا جد یہ اعلان ہو گیا نا تے تانوں پتہ ہے کہ ہر جگہ تے کچھ ایسے لوگ ہوندے جڑے کہ شرارت پسند ہوندے تے اوتھے وچ ایک بندہ ہے جہدا نام ہے فیری، نعمان بن فیری. اے بندہ جڑا نا مجمع دے وچ اٹھ کھڑا ہویا، کیونکہ مولا امیر المومنین دے متعلق حضرت محمد مصطفیٰ نے فرمایا کہ اے علی کوئی حلالی تیرے نال بغض نہ رکھسی. فرمایا کہ بے شک او دی نک دے اوتے تلوار رکھ دیتی جائے کہ مولا علی نو چھوڑ اس دے نال بغض رکھ. فرمایا او کدی اس دے نال بغض نہ رکھسی. اور فرمایا کہ اگر حرامی دے اگے دنیا دے ڈھیر لا دیتا جاوے اور تقاضا کیتا جائے کہ دنیا ساری لے لا تے مولا دے نال محبت کر، فرمایا کہ او تواڈے نال محبت نہ کر سکسی. محمد جڑا ہے مولا علی علیہ السلام دے نال محبت کرنا اے تواڈے ایک حلالی ہون دی جڑا ہے نا تصدیق ہے، جڑی کہ اللہ دے رسول نے اپنی زبان دے وچ دسیا کہ یا علی کوئی حلالی تواڈے نال جڑا نا بغض نہ رکھے گا تے کوئی حرامی تواڈے نال محبت نہیں کر سکدا. تے میرے دوستو اوتھے بھی ایک ایسا ہاں بندہ جہدا نام تاریخ نے لکھیا نعمان بن فیری، اے جڑا نا مجمع دے وچ اٹھ کھڑا ہویا اور آکھن لگا کہ تسی ہر جگہ تے نا او سانو نماز آکھیا، کیونکہ مشرکان اس وقت کلمے پڑھائے مسلمان کیتا، تسی سانو کلمہ پڑھایا اسی پڑھ لیا، تسا کہ اللہ نو حکمت نو اسی من لیا، تسا کہ بتاں نو چھوڑ دیو اسی تواڈے آکھے لا کے او چھوڑ دیتا، تسی آکھیا نماز پڑھو اسی شروع کر دیتی، تسا آکھیا روزے رکھو اسی شروع کر دیتے، تسا کہ حج کرو اسی حج کرنا شروع کر دیتا. تے ہن تسی او اصل انتظار دے وچ آن کے بھی اللہ دے رسول دنیا تو پردہ کرن گے تے پیچھے اسی اپنی من مرضیاں کرساں. انہاں آکھیا کہ ہن جدا تسی ویکھیا بھی تہاڈا آخری وقت ہے، بھئی تسی اپنے آپ نو کمزور محسوس کردے پے ہو تے اج تسی پھر دوبارہ نواں اعلان کر دیتا ہے کہ اپنے بھائی نو ساڈے تے مسلط کر دیتا ہے. اور اس بدبخت نے آکھیا یہ اگر اے اللہ دی طرف حکم ہے تو پھر آسمان تو ایک پتھر آ گرے اور جڑا جس دے نال میں جڑا نا اس دنیا تو وصل جہنم ہو جاواں. اجے اس دے لفظ ختم نہ ہوئے، حالانکہ جڑا نا جتھے اللہ دے رسول ہوون اوتھے عذاب نہیں ہوندا، جتھے اللہ دے رسول دا وجود موجود ہوئے اوتھے عذاب نہیں ہوندا، بندے جڑے بڑے گناہ کریں. مگر اج عذاب ہو رہی ہے، کیوں؟ اس بدبخت نے اللہ دے رسول دی جڑی ہے رسالت اس نو جھٹلا رہا ہا. بھئی جڑا اللہ دا رسول آکھ رہا ہے اپنی طرفوں آکھ رہا ہے اپنے بھرا واسطے، اس واسطے ہن جڑا نا اگر اس بدبخت نو عذاب نہ دیتا جاندا تو پھر جڑا ہے نا اللہ دے رسول نو جھٹلایا جا رہا ہے، اور خدا نہیں چاہندا کہ میرے حبیب نو کتھائیں جڑا جھٹلایا جاوے. تے فوراً اتو ایک پتھر گریا جڑا کہ اس دے سر دے وچ لگیا تے اوتھے اے بدبخت وصل جہنم ہو گیا. میرے دوستو یہ اتنا اہم ترین پیغام ہا کہ مولا دی ولایت دا اعلان کرنا کہ میرے بعد اے تواڈا مولا آقا ہے. اچھا جب یہ سارا سسٹم مکمل ہو گیا، اعلان ہو گیا، تے فوراً اللہ نے قرآن کریم دی دوجی آیت بھیجی تھی. پہلی بھیجی آنا بھی انہوں روک تے اعلان کر، وہ جڑا تیرے کو خاص ایک پیغام ہے وہ آج پہنچا موقع. اور اللہ دے رسول نے جب وہ اعلان کر دیتا یعنی مولا علی علیہ السلام دا، تے پھر فوراً دوسری آیت نازل ہوئی
کہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینن، یعنی آج میں جڑا نا تہاڈا دین جڑا وہ بھی مکمل کر دیتا، اور جڑیاں میں اپنی نعمتاں ہاں وہ ساریاں دی ساریاں آج مکمل کر دیتے، یعنی دین مکمل ہویا ساڈے مولا دی ولایت دے اعلان دے اوتے۔ تے خداوند عالم تہانوں اور مینوں سارے نوں مولا دے نال محبت اور مولا دی سیرت تے چلن دی توفیق عطا فرمائے۔ والسلام علیکم ورحمۃ